حمزہ، مال نوں کوئی پانی شانی، کوئی پٹھے پُٹھے پائے۔ چودھری صاحب، پٹھے تے نہیں، پانی پیا تا ڈنگراں نوں۔ تے چودھری رنگو پٹھے لین گیا تے آندا تے پا دینے آں۔ لے یار پیسے دکھا ذرا موبائل، فون کریے تیرے ویر نوں، آیا نہیں۔ ہیلو یار، مال پچھے بھکھا مر گیا، توں پٹھے لے کے کیوں نہیں آیا؟ جلدی آ واپس۔ اوئے ابا جی، تسی پریشان بالکل نہ ہو، میں پٹھے لے کے آ گیا واں۔ میں ہن ٹریکٹر توں اترن لگا، حویلی دے باہر ہی کھڑا واں۔ چودھری صاحب۔ ہاں جی۔ ایہہ دوویں بھرا تسی لاڈلے ای رکھے ہوئے نیں، ایہناں کولوں کوئی کم کُم کروا لیا کرو، سارا دن ویہلے پھردے رہندے چودھری صاحب۔ او یار، ایہہ گل توں میرے ابے دے سامنے نہ کریں، ابا بڑا غصہ کردا ای۔ او اک میرے بھرا نوں ہیرو بنن دا شوق اے، ایکٹر، فلماں جانا چاہندا اے۔ دوسرے میرے بھرا نوں گانا گان دا شوق اے۔ چودھری صاحب، میں تاں ویسے تہاڈے نال گل کر رہیا، وڈے چودھری صاحب دا تاں مینوں پتہ غصہ کر جاندے نیں۔ میں تہاڈے نال گل کیتی اسے وجہ نال۔ تے اوہناں تھوڑے جیہے سمجھاؤ کہ اوہ وی کوئی کم کُم کر لیا کرن۔ تے چل آ جا فیر چلیے۔ چلو۔ اے نہ ہووے ابے دا دوبارہ فون آ گیا نا، تے ابے نے نا بڑا مینوں بے عزت کرنا ای۔ تے چودھری صاحب، پٹھے لاہ لئیں کہ اگے گھر جا کے لاہنے؟ اوئے نوکر چاکر اتار لین گے، آ جا توں یار، آ جا۔ اوئے آ جا۔ ہاں جی، ہاں جی۔ چنگا کیتا پٹھے ٹائم نال لے کے آ گئے، نہیں تے چودھری صاحب بڑا غصہ کرنا۔ او یارا، شکر کر ابے دا دوسرا فون نہیں آیا، او نہیں تاں مسئلہ کھڑا ہو جانا سی تیرے یار لئی۔ اللہ اکبر۔ سلام ابا۔ وعلیکم السلام، ٹھیک اے؟ چودھری صاحب، کی حال اے؟ ٹھیک ہو؟ ہاں جی، شکر اے۔ اج یار نال گیا نا تے لیٹ ہو گیا۔ تینوں کہنا کہ مال ڈنگر پچھے بھکھا ہوندا تے جلدی آ جایا کر۔ اصل وچ ابا صاحب نا ٹریکٹر پھس گیا جی۔ اچھا۔ ٹریکٹر پھسیا تے فیر تاں توں ٹائم لگ گیا رو۔ اوئے ابا۔ نوں دسدا وی رہیا کہ ٹریکٹر نوں سائیڈ تے کر، سائیڈ تے کر، اوہ ٹرالی نالوں لنگھی اے ریڑھی، اوہ پھس گیا ٹریکٹر۔ اوئے اج میرے یار نے مینوں مشکل چوں کڈھیا ای ابا۔ جے اج میرا واجد یار نہ ہوندا تے تیرا پتر دا ٹریکٹر پھسیا ای رہنا سی۔ چلو، یار یاراں دے کم آندے نا۔ آہو ابا۔ جی پتر، پانی پیا۔ پتر، پانی پیا سا۔ اوئے ابا، اوئے میرا یار واجد آیا، توں پانی پلاندا رہیں، لسی مک گئی سی گھر۔ پانی پی لو، لسی پانی وی پیانے آں، روٹی وی کھوانے آں۔ او رجو، او پہلے میرے یار نوں تاں پانی پلا۔ او نہیں چودھری صاحب، تسی پیو پانی پہلے۔ او توں میرا یار ای نہیں، میرا ویر ایں، ویر۔ اوئے رجو، نالے ایہہ دس، اوئے میرے ویر ہیرو تے ساجد کتھے؟ تیرا ہیرو ویر اندر ستا پیا تے ساجد باغ چ گیا ٹہلن۔ رضیہ پتر، اوہنوں اٹھا کے لیا ہیرو نوں۔ اچھا ابا، تسی کہندے او تے میں اٹھا لیاندی آں، اٹھنا تے اوہنے ہے نہیں میرے آکھے۔ چل اٹھا لیا۔ اوئے ابا، اوئے تیرے لاڈ پیار نے ایہناں دونوں نوں وگاڑ کے رکھ دتا ای۔ او پتر، جدوں اوہناں تے ذمہ داریاں پین گیاں، اوہ وی کم کرن گے۔ ہن تیرے تے پئیاں، توں کرن ڈیا نا، نالے توں وڈا ایں، چھوٹیاں دا خیال کریا کر، چھوٹے ویر ہن۔ اوئے ابا، او تیرا حکم، او میری سر اکھیں تے۔ ہیرو بھائی۔ اوئے، کی گل اے کڑیے؟ او بھائی ہیرو، اٹھ جاوو۔ بڑا ٹائم ہو گیا اے۔ یا اللہ، تیرا شکر اے۔ میرے مالک، توں صبح دا دن بخشیا اے۔ بس 25 کروڑ روپیہ دے دے، میں اپنی فلم تے بناواں۔ بھائی، صبح اٹھ کے اللہ نبی دا ناں لئی دا اے، مان منگی دا، تسی 25 کروڑ منگ رہے او۔ اوئے میری بھابیے، بھولیے بھابیے، ایمان تے اوہ لوک منگدے نیں جنہاں کول ایمان دی کمی ہووے۔ میرے کول پیسے دی کمی، اوہ میں منگی جان ڈیا۔ تہانوں باہر ابا جی بلا رہے نیں۔ اوہو، سن لینے آں ابا جی دی وی گل، ابا جی نے کی کہنا اے۔ یا اللہ۔ یار ساجد، بڑے دناں بعد توں نظر آ رہیا ایں۔ ہیں؟ بس یار۔ تے نالے بڑا مشہور ہویا پھرنا ایں، بڑا لائک تے شیئر تینوں ملے نیں، ٹھیک اے؟ تے بڑا توں عمران اشرف دے نال توں گانے گائے نیں۔ اج سانوں وی کوئی دو کو بول سنا نا۔ بالکل جناب۔ ٹھیک اے نا؟ شروع کرو فیر۔ خالی ویہڑا وڈھ وڈھ کھاوے، ڈھولا عید توں پہلاں آوے۔ کیا بات۔ خالی ویہڑا وڈھ وڈھ کھاوے، ڈھولا عید توں پہلاں آوے۔ یارو اوہدیاں قاضیاں امیداں، جنہوں یار نظر نہ آوے۔ کیا بات ہے۔ خالی ویہڑا وڈھ وڈھ کھاوے، ڈھولا عید توں پہلاں آوے۔ واہ جی واہ، جی ہے ساجدہ، جی ہے۔ میں منتاں جا کے منیاں، اوہدے ناں دیاں ڈوریاں بنھیاں۔ میں منتاں جا کے منیاں، اوہدے ناں دیاں ڈوریاں بنھیاں۔ واہ۔ مینوں اوہدی یاد ستاوے، ڈھولا عید توں پہلاں آوے۔ کیا بات ہے۔ خالی ویہڑا وڈھ وڈھ کھاوے، ڈھولا عید توں پہلاں آوے۔ او حمزہ۔ حمزہ۔ جی چوہدری صاحب۔ او یار، اوہنوں ہیرو نوں تے ساجد نوں بلا کے لیا باہروں۔ اچھا جی، ہنے میں لے آنا۔ لے کے آ۔ آجو چوہدری صاحب، آجو، تہانوں چوہدری صاحب بلاندے نیں۔ آجو۔ آ گیا، آ گیا۔ چوہدری صاحب بلاندے نیں تہانوں۔ سن لینے آں چوہدری صاحب دی وی گل، حمزہ۔ چوہدری صاحب، آ گیا جی۔ اوئے آؤ پترو، بیٹھو۔ اوئے ابا جی، ایہہ نذر وٹو ساڈے پچھے کی تسی لایا اے؟ او یار، تسی، مینوں پتہ لگیا اج کل بڑے ڈائیلاگ ڈولاگ، کوئی گانے گونے۔ میں سمجھیا پتہ نہیں کی گل اے ابا جی نے۔ او، ایہہ بندہ تسی ساڈے واسطے رکھیا اے کہ سانوں ہی بلاؤنا ایہنے؟ یار، تسی ساری دیہاڑی باہر ہی پھردے رہندے او۔ سنیا بڑے ڈائیلاگ ڈولاگ چلاندے او، مظہر شاہ دے بولیاں بولدے او، کوئی ابے نوں وی سنا دیا کرو۔ میں کہیا پتہ نہیں کی مسئلہ ہو گیا اے ابا جی نے۔ اوہ بندہ، ایہہ ساجد نوں تے میں باغ چوں لیا جی جا کے۔ اچھا۔ اوہ تہاڈا جدوں مینوں میسج، بلکہ میں اوہ بھابی نے جدوں مینوں اٹھایا نا تے میں سدھا ہی باغ چ چلا گیا۔ میں کہیا ساجد دا پتہ تے کراں، کی کرن ڈیا۔ ایہہ ساجد صاحب وی اوتھے ذرا اپنی موسیقی سرا رہے سن۔ چلو فیر اج ابے نوں وی سناؤ کی سناندے او۔ پہلے توں سنا نا، کیہڑا ڈائیلاگ سنانا اے؟ کوئی ڈائیلاگ اچھے ایکٹر دا سنا، کوئی مظہر شاہ ہو جاوے، کوئی ایسا ہو جاوے۔ ٹھیک اے بھا جی۔ جی ہاں، ایہہ تے میری خوش نصیبی اے کہ میں لوکاں نوں سناؤنا اے۔ اج تسی کہہ دتا میں تہاڈے سامنے سناواں۔ نوہہ رانی، کدھر گیا رنگو، کدھر گیا؟ ابا ایتھے کتے ہوئے گا، آ جاندا اے۔ بلا اوہنوں ذرا۔ رنگو، ابا بلا رہیا ای۔ اچھا، اچھا، آ رہیا، آ رہیا۔ آ جا یار، توں وی آ جا۔ فیر ابا جی، میں ذرا اٹھ کے فیر سناؤنا جی۔ ابا جی، اج تاں بڑی محفلاں جمائیاں، خیر ہوئے؟ اج فیملی رکھ کے کوئی سنا لئیے ایہناں کولوں۔ ایہہ باہر بڑے جیہڑا نا مشہور ہوئے نیں۔ اوئے ابا، او میرے ویر دی توں آواز سنیں گا نا، توں پریشان ہو جائیں گا۔ او میں تاں سنیا، مینوں یقین نہیں ہے کہ میرا ویر ایہہ گلاں کرن ڈیا، ڈائیلاگ بولن ڈیا۔ چلو ابا، میں وی کول نہ بہہ جاواں تیرے۔ او بہہ جا لالا، توں وی بہہ جا۔ اج ابے دی فرمائش اے، ابا جی کہہ رہے نیں کہ مینوں مظہر شاہ دا گانا سنا۔ اچھا۔ تے مظہر شاہ دا جس ابا جی اوہ سننا، مظہر شاہ بولدا کس طرح۔ جی، جی۔ او ملنگی، او موتی، تے یار تے بڑا اعتبار کیتا سی۔ اوئے، اوہنے ساڈے سر دا بہنا پھڑ لیا فرنگی کولوں۔ او مرنا کوئی دکھ والی گل تے نہیں ہوندی ہرنامیا۔ او دکھ تے اوہناں سدھراں دا ہوندا اے، اوہ جیہڑیاں نا بندے دے دل چ ہی رہ جاندیاں نیں۔ واہ، واہ، واہ۔ دیکھیا جی ابا۔ واہ جی واہ۔ بابا جی، تہانوں جمیل فخری تے عرفان کھوسر صاحب دے ڈائیلاگ سناؤنا، اوہناں دا بولن دا سٹائل کی اے۔ سناؤ جی، سناؤ۔ ابا سن۔ سن، سن۔ اوئے قربدار، اوئے جب بھی میں آتا ہوں کھاتے رہتے ہو اس صفائی خانے کے، تمہیں کوئی کام ہے کہ نہیں؟ میں اتنا تو نہیں کھاتا، کبھی کبھار کھانے کو میرا دل کر پڑتا ہے تو تھوڑا کھا لیتا ہوں۔ تھوڑا کھایا کرو، موٹے، موٹے کے ساتھ ساتھ تمہاری عقل بھی موٹی ہوتی جا رہی ہے۔ وہ اقبال منڈی والوں کی رپورٹ دی تھی میں نے، لکھی ہے کہ نہیں لکھی؟ رپورٹ تو میں نے تیار کر کے رکھی ہے، بس آپ کے آنے کا انتظار تھا، اب آپ آ گئے ہیں تو رپورٹ بھی تیار ہو جاتی۔ اے نکمے آدمی، سوائے کام کے تجھے کوئی کام کاج تو ہے نہیں ہے۔ اوئے، اینا دیکھا کر، اوئے، اینا نہیں دیکھتا تو؟ او موٹا ہوتا جا رہا تو، اے۔ آپ نے مجھ کو کیا یاد دلا دیا ہے۔ آئینہ تو میں نے دیکھنا چھوڑ دیا ہے۔ اوئے، پچھ سکدا توں آئینہ کیوں نہیں دیکھدا؟ بڑھتی مہنگائی نے میرے ناک میں دم کر کے رکھ دیا ہے۔ بجلی کے بلوں کو دیکھتا ہوں، پانچ چھ گھر میں چھوٹے چھوٹے نیانے، کبھی ان کو دیکھ لیتا ہوں، ایک گھر میں سوانی، ان کو بھی کبھی کبھار دیکھ لیتا ہوں۔ اے بس، تجھے تو بات کرنا بے فضول ہے، بات کا بتنگڑ بنا دیتے ہو تم۔ میں جا رہا ہوں ڈپٹی صاحب کے پاس، 6 بجے لوٹوں گا۔ واہ جی، واہ جی۔ دیکھیں ابا جی، گڈ، گڈ۔ ہن تے یقین آ گیا کہ میرا ویر ہیرو ہے۔ اوئے، نسن دی کوشش نہ کریں شیریا۔ جے توں نسیں گا تے میرے پستول دیاں ساریاں گولیاں میں تیرے سینے چ تار دیاں گا۔ اوئے ڈپٹی، اوئے تینوں کنے کہہ دتا میری کلاشنکوف چوں مکھانے نکلدے نیں؟ پستول کڈھ کے اوئے ہتھ چ پھڑ لے۔ اوئے جدوں شیرے نے کوڑی نوں وڈھی ماری، تینے دشمناں دی حویلی تے جان توں پہلے نہیں رکنا۔ نسیں نہ شیریا۔ ابا جی، ایہہ میرے چھوٹے ویر دی وی کوئی تسی آواز سنی اے؟ ایہناں دی آواز وچ بڑا جادو اے۔ چلو، توں وی سنا بھائی، اج تیرا وی ویکھ لینے۔ کیوں نہیں؟ اکھیاں جھلیاں وس پئیاں نیں، اتے اجڑ گئیاں نیں جھوکاں۔ تینوں ٹور کے وی ٹر پئے، میں کیویں اتھرو روکاں۔ بلے، بلے، بلے۔ ہو لے کے تیرا ناں بے قدرا، دتے مہنے طعنے لوکاں۔ ہو پیار دے پھل کملا گئے صادق، رہیاں بس کنڈیاں دیاں نوکاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کوئی جوڑے وے پکھیاں دے بہہ کے کول میرے، دکھ سن کدی اکھیاں دے۔ ساڈی زندگی نوں روگ لان والیا، توں خوش رہ جدائیاں پان والیا۔ ساڈی زندگی نوں روگ لان والیا، روگ لان والیا، روگ لان والیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کالی نی سوہنے پھلاں والی۔ ابے دی قمیض کالی اے۔ وسے توں ولایت، اساں کرنی رہت، تینوں لے کے جانا اے میانوالی، قمیض تیری کالی، نی سوہنے پھلاں والی۔ نی چمبے دیاں کلیاں، نی دند تیرے کلیاں، نی چمبے دیاں کلیاں، نی دند تیرے کلیاں۔ جے توں ہک واری ہسیں، دل عاشقاں دا کھسیں۔ جے توں ہک واری ہسیں، دل عاشقاں دا کھسیں۔ بھل جان او گھر دیاں گلیاں۔ قمیض تیری کالی، نی سوہنے پھلاں والی۔ قمیض تیری کالی، نی سوہنے پھلاں والی۔